السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ ناظرین، او بھائی، کی مسئلہ؟ ٹھہر جا ذرا اک منٹ۔ او بھائی نا یادگار لمحات نیں، میں ریکارڈنگ کردا رہنا جدوں کتے وڈے لوکاں نال بیٹھاں، میرا کم جو ایہہ۔ نہیں، جنگ دا اعلان ہو گیا بئی توں ریکارڈنگ کری جانے سارے۔ یار، اک منٹ ٹھہر جاؤ۔ لو، بھائی نے۔ جی، جی۔ ایہنے میرے کول تڑوا لینا۔ ناظرین، ایہہ دونے شادیاں دا کم کردے نیں، موویاں بناؤندے نیں۔ استاد آ میرا۔ ایہدا استاد آ، ایہہ اگوں شاگرد آ۔ ایہہ دوویں بھراواں دا ویاہ ہویا، کدوں ہویا جی تہاڈا؟ ساڈا کٹھیاں دا ہویا ویاہ، ایہدا 14 نوں ہویا، میرا 15 چ ہویا۔ تے کٹھیاں دا ہویا؟ ہاں جی، ہاں جی۔ یعنی 15 نمبر گلی چ یار اوہدی برات گئی، 14 چ میری گئی۔ میں کہیا 2014 چ ایہدا ہویا، 15 چ اوہدا ہویا، تے کہندے ساڈا کٹھا ہویا۔ نہیں، نہیں، کٹھیاں دا ویاہ ہویا۔ اکو دن برات گئی اے؟ ہاں جی، ایہدا 14 چ ہویا، میرا 15 چ ہویا۔ 14 نمبر گلی چ؟ ہاں جی، 14 نمبر گلی چ۔ تہانوں سمجھ نہیں آ گئی اے۔ تیرا 14 نمبر گلی چ ہویا، ایہدا 15 نمبر۔ توں کلا کہی نا، ایہدا 14 چ ہویا، میرا 15 چ ہویا۔ تے فیر ایداں ای تہانوں دسن ڈئے آں، اوہدا 14 چ ہویا، میرا 15 چ ہویا۔ تیرا 14 چ ہویا، اوہدا 15 چ ہویا۔ نہیں یار، میرا 14 چ ہویا، اوہدا 15 چ ہویا۔ آہو، اوہدا 15 چ ہویا۔ ہاں جی، میرا 14 چ ہویا، ایہدا 15 چ ہویا۔ ہاں۔ 15 چ کیہدا ہویا؟ میرا۔ تے 14 چ؟ میرا۔ ویڈیو کڈھ کے دیکھ لینے آں۔ اوئے، ایڈی پرانی کتھے پتا لگنا۔ کہن ڈئے نا، 14 چ میرا ہویا، 15 چ ایہدا ہویا۔ ایہناں دا 14، 15 چ ویاہ ہویا جی۔ بھا جی، 14 چ اوہدا ہویا، 15 چ میرا ہویا، تہانوں سمجھ کیوں نہیں آؤن ڈئی؟ ہاں جی بھائی۔ ایہناں دوواں دا کٹھا ویاہ ہویا جی، ایہدا 15 چ ہویا، اوہدا 14 چ ہویا۔ نہیں جی بھا جی، 15 چ میرا ہویا۔ ہاں، تے 14 چ کیہدا ہویا؟ میرا۔ تے 15 چ؟ اوہدا۔ ایہدا۔ 14 چ تیرا ہویا؟ ہاں جی۔ اوہ فائر چلاؤن لگا جی۔ دھیان نال ذرا۔ او بھائی ٹھہر جا، کیہڑے ہارر فلماں دے لے رہیا توں شاٹ، چڑیل آ گئی ایتھے۔ تیرا 15 چ ہویا، تیرا 14 چ ہویا؟ ہاں جی۔ میرا 13 چ ہویا۔ ٹھیک آ؟ میرا نہ تناں چوں نہ 13 چوں ہویا۔ ہویا۔ ٹھیک آ جی۔ لو جی ناظرین، ایہناں دوواں دا کٹھیاں دا بھراواں دا ویاہ ہویا، ایہناں نے ایہناں نوں دتا مووی the order. ٹھیک اے جی۔ اس گل نوں کنی دیر ہو گئی آ؟ ویاہ کیہڑے سن چ ہویا؟ چلو ایہہ تے 14، 15 گلی سی نا۔ ویاہ ہویا تقریباً 2016 چ۔ 17، 18، 19، 20، 21، 22، 6 سال ہو گئے۔ 6 سال ہو گئے۔ 6 سال پہلے ایہناں دا ویاہ ہویا تے ویاہ تے مووی ایہنے بنائی۔ 2016 چ ایہدا ہویا تے 6 سال میرے نوں ہو گئے۔ مووی ایہنے بنائی؟ ہاں جی۔ 6 سال پہلے۔ ہاں جی۔ حالے تک ایہناں نے مووی ایڈیٹنگ کر کے، ماسٹر بنا کے، جیہڑا اوہ فائلاں دیندے نیں، اوہ نہیں دتی ایہناں نوں، 6 سال ہو گئے۔ ٹھیک آ جی۔ کیسٹاں دا دور سی جدوں دی ایہدے کولوں اسیں مووی بنوائی۔ نہیں، اودوں کیسٹاں دا نہیں سی، 16 چ آ گئے سی۔ ایہدے کول کیمرا ہونا وا، تسیں گھٹ پیسیاں دی وجہ توں ایہدے کول پھس گئے، نہیں تے اس ٹائم 16 چ بڑے بڑے اچھے کیمرے آ گئے سی۔ ہے جی، اوہ کینن تے سونی اوپائن آ گئے سی۔ من لو تسیں، میں پچھ لینا سر، ایہہ دکھانا کیمرا ذرا۔ دھیان نال، رو پیندا۔ بسم اللہ، بسم اللہ۔ مینوں لگدا چو وی پیندا اے۔ باہروں لیاندا استاد نے۔ آہو، باہروں میں دیکھیا توں لے کے آیا۔ اپنے دور دا بڑا بلا کیمرا جے۔ ہاں جی؟ بڑا بلا کیمرا۔ بلا، بلا اوہنوں ذرا، جیہدا کیمرا اے۔ ایہدے چ رضائی وی رکھ سکدے۔ ٹھہر جاؤ اک منٹ یار، ایہہ کتھوں ایہدی کیسٹ؟ اوہ بھائی چھڈ آ دیو۔ پش۔ ہاں جی، پش، اوہ پچھے بٹن لگا اے۔ نہیں، نہیں، ایتھوں پش ہن۔ اوہناں نے لکھیا جدوں پش تے فیر پش ای آ۔ توڑ نہ دیو، ایہناں دا سارا ڈیٹا ایہدے چ ای آ۔ پش کھولن لگے، پش کھولن لگے، استاد سموسہ پیا۔ ایہدے اندر وڈی VCR والی کیسٹ پیندی؟ اوہ ایڈی کیسٹ اے۔ اوہ ایہہ چ پیندی؟ جی، جی۔ کیمرے تے میرے کول دوجے وی ہے سی۔ نو کیسٹاں ایہنے منگائیاں ساڈے کولوں۔ کنیاں؟ نو کیسٹاں۔ نو کیسٹاں۔ ہاں جی، دوواں دا اکٹھا سی نا یار، 14 چ، 15 چ ساڈا لا اوہ 3 گھنٹے، 2، 2.5، 2.5، 2.75 گھنٹے دی اوہدے چ سپیس ہوندی آ۔ ہاں جی۔ ٹھیک آ، تہاڈا ویاہ، اللہ معافی دیوے، کیہڑا ویاہ سی تہاڈا؟ تن مہندی تے کیسٹاں لگیاں، تن برات تے، تے تن ولیمے تے۔ ہاں جی، جیہڑا رشتہ منگن گئے سی، اوہدی وی ایہنے ویڈیو بنائی۔ اوہدی وی ویڈیو بنائی۔ اوہ تے چلو خیر بنا لیندے آ، لیکن استاد جی، جڈا پرانا کیمرا نا، ایہہ گرم نہیں ہوندا اے۔ جدوں آن ای نہیں ہونا تے گرم کتھے ہونا؟ گرم تے اوہ ہوندا جیہڑا آن ہو جائے، ایہہ تے ٹھنڈا ای رہنا۔ نہیں، میں حساب لا رہیا، ایہدیاں جیہڑیاں جینوئن ایہدے نال کیسٹاں ہونیاں نیں نا، جس دور، اوہدے چ تسیں چیک کرنا، بہادر شاہ ظفر دی وی مووی ہونی اے۔ ہاں۔ اوہدے چ ٹیپو سلطان دی برات وی ہونی اے۔ اوہ بھائی لیٹسٹ چیز اے۔ اوئے لیٹسٹ، بس کر دے لیٹسٹ۔ M3500 VHS۔ VHS quality آ۔ میچ میں بڑے کور کیتے ایہدے نال۔ کی؟ میچ۔ او یار، توں جس دور دے کیتے آ نا، اوہ توں چھڈ، آ لے پھڑ۔ آ لے۔ اک شاٹ دے۔ او ٹھہر جا۔ او بھائی، ایہنوں پرے کر۔ اک منٹ بھائی، یادگیری موقعے نیں، فیر پتا نئیں جینا کہ مرنا۔ چلو بس، مہربانی۔ توں نا بہانے بہانے نال اپنا کوئی لبھن ڈیا وا۔ 6 سال ہو گئے آ، اک منٹ ٹھہر جاؤ، 6 سال ہو گئے آ۔ جی بھائی۔ ایہناں دی جیہڑی فلم تسیں بنائی آ، اوہ حالے تک فائنل کر کے دتی کیوں نئیں ایہناں نوں؟ بھائی نوں سب توں پہلے میری اک چھوٹی جیہی گل دا تسیں جواب دینا۔ ہاں جی۔ ہاتھی وڈا ہوندا کہ بکرا؟ ہاتھی وڈا ہوندا۔ بس، ایہہ تہانوں فیر سمجھ جانا چاہیدا۔ نئیں، ایہناں دی فلم دا اوہ کیوں نئیں، فلم حالے تک کیوں نئیں دتی تسیں؟ اوہ دراصل گل ایہہ آ کہ ایہناں دے رشتے دار بہت زیادہ سی ویاہ چ۔ مووی میرے کول فائنل پئی ہوندی اے، ایہناں دا کدی پھپھڑ آ جاندا، کدی تایا آ جاندا کہ ایہدا سین کٹ دیو جی، ایہہ رشتے دار نوں باہر کڈھ دیو جی، ایہہ فلانا گانا کٹ دیو جی۔ ایسے چکر چ لگے نیں 6 سال۔ میں کٹ کٹ کے ہنب گیا واں، فیتا نو پالش او نو پالشی ہویا پیا، اینے جوڑ لگ گئے ایہناں دی فلم نوں۔ ایڈیٹنگ نئیں مکن ڈئی۔ نئیں، کی کہندے آ تسیں؟ مطلب کہ ایہہ ساڈا پھپھڑ اے، کڈھ دے، کاہتوں؟ کی ہوندا کی آ؟ ساڈی جی لڑائی ہو پئی تائے ساڈے نال۔ ہن ساڈا تایا وچ، اسیں ویڈیو دے وچ ویکھاں گے، ساڈا خون نئیں کھولے گا؟ اچھا، یعنی تہاڈا ایہہ کم چل رہیا کہ تہاڈی جس رشتے دار نال لڑائی ہوندی، تسیں جا کے اوہنوں کہندے، "یار، ایہنوں کٹ دے وچ۔" کٹ دے۔ ایہنوں کڈھ دے۔ ہاں جی، کڈھنا پینا وا جدوں ساڈی اوتھے لڑائی ہو پئی۔ اس توں بعد اگوں سن لو۔ ہاں۔ جدوں اوہناں نال، رشتے داراں نال صلح ہو جاندی اے، فیر آ کے کہہ دیندے نیں، "جی ایہنوں پا دیو، تایا پا دیو، ایہہ ہن پھپھو کڈھ دے، پھپھڑ پا دے۔" میں تے ایہناں چکراں چ ای آں، میں پروجیکٹ پھڑ بیٹھا ایہناں دا بس۔ توں دس وی توں۔ نئیں، استاد نے اگے کر کے دتی اے ایہناں نوں تیار فلم۔ فیر؟ فیر واپس کر تی ایہناں نے، کہندے ایہہ چ مشہوریاں تے ہے نئیں، مشہوریاں والی سانوں فلم دیو بنا کے۔ ہن تسیں میرے اک سوال دا جواب دیو۔ ہاں جی۔ اوہ کیہڑا جانور سی جیہدے پیر سڑے سی، اوہنے بچے اپنے پیراں تھلے لے لئے سی؟ چوچا۔ سپ۔ ٹھیک ہو گیا۔ ایہنوں میں کہیا، جدوں میری برات آوے تے توں گانا لانا اے، "وادیٔ عشق سے آیا ہے میرا شہزادہ۔" واہ، اچھا، ایہنے کیہڑا لایا؟ ایہنے گانا لایا، "جٹ چڑھیا کچہری، بلے وے بلے۔" ایہہ گانے دا میں ایہنوں کہیا ای نئیں۔ ہاں جی، اور دوسرا رخصتی دے ٹائم میں ایہنوں کہیا کہ "دھیاں دا دھن پرایا وے بابلا"، اوہ گانا لا اوتھے آ جا۔ اچھا، تہاڈیاں فلماں علیحدہ علیحدہ نیں؟ گل تے پوری سن لو۔ نئیں، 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 میں پہلے کلیئر کر لینا کہ اکو ای فلم چ تسیں دوویں مکس کرنا تہانوں، ہاں جی۔ یا ایہدی علیحدہ تے تہاڈی علیحدہ وا؟ نئیں، نئیں، اکو فلم۔ اکو فلم دے۔ اکو فلم تے نو کیسٹاں ایہدے۔ روپ کا راجا چوروں کی رانی تھی، اک فلم انیل کپور تے سری دیوی دی 4.5 گھنٹے دی آئی سی۔ ایہہ تے اوہدے نالوں وی ڈبل آ۔ نئیں، نئیں، اکو۔ ساڈی سیریل وائز اے نا، سیریز وا فلم۔ ایہنے کہیا سیگا کہ میں آپے ای مینج کر لوں گا، علیحدہ علیحدہ تہانوں کر دوں گا۔ نو کیسٹاں رکھیاں، فیر رخصتی دے ٹائم میں ایہنوں کہیا، گانا لانا "دھیاں دا دھن پرایا وے بابلا۔" ہاں، ٹھیک آ۔ اوہدے تے لایا "آ جا تے بہہ جا سائیکل تے"۔ تسیں مینوں ایہہ دسو، جدوں میں کہیا میری بیگم دا سین آوے تے توں اوہ گانا لانا، "جس گھڑی تجھ کو تیرے رب نے بنایا ہوگا، تیرا سنگھار تیرے فرشتوں سے کرایا ہوگا۔" ہاں۔ ایہنے اتے لایا "منی بدنام ہوئی ڈارلنگ تیرے لیے"۔ چلو، کتے صحیح وی لا۔ اچھا، دیکھو، میری گل سنو، پتہ کی گل آ، کچھ اوہناں دی وی عقل کم کردی آ، کچھ تھوڑا جیہا اوہناں نے اپنے حساب نال وی کرنا ہوندا۔ اوہناں نے ہو سکدا دیکھیا ہووے چال چلن، حساب کتاب تہاڈا۔ کی گل کرن ڈئے او؟ نئیں، مطلب اوہناں نے دیکھیا ہووے کہ وی ماحول ایداں دا چل رہیا، ایہدے نال منی بدنام میچ کر رہیا۔ استاد جی، تسیں ماحول جان کے بدلدے او، میں لو، دسو۔ سر، میں کریکٹر نوں ایڈی کوئی اک منٹ آ جا یار، توں مگروں لاہ یار، کی مسئلہ؟ مینوں اک سوال دا تسیں پہلے جواب دینا۔ سپ چ زیادہ زہر ہوندا کہ کرلی چ؟ سپ چ۔ ہاں جی۔ ویکھو، ایہہ دو جنے تسیں ایتھے شکایت لان آئے نیں، لیکن ایہہ میرے کول 28 جنے آندے نیں۔ ایہہ نا، ایہہ ہاں جی، ہاں جی، ایہہ ٹھیک کرا کے گئے نیں تے اوہ بھائی ہوراں نے آ کے کہہ دینا کہ ایہہ توں کی کر تا۔ اچھا۔ فیر کوئی تیسرا رشتے دار آ جائے گا جی، اوہ میں تینوں چٹی داڑھی نال کہہ کے گیا ایہہ سین پا تے توں کٹ تا۔ ایہہ لوکاں دی آپس چ نئیں بنن ڈئی تے یعنی 26، 27 جنے آ کے تہانوں مطلب صلاحواں دیندے نیں، آہ کر دے، آہ کر دے۔ بالکل۔ تے کلا کلا آؤندا وا۔ کسے دن 28 میرے سامنے آن، میں بہا کے ایہناں دی مووی کمپلیٹ کر کے ایہناں دے متھے ماراں۔ میرے سارے پروجیکٹ رکے پئے نیں۔ ایہہ آ جاندے نیں دوسرے تیسرے دن وکھرے وکھرے ہو کے۔ بھائی اسیں پروفیشنل بندے آں، ایہہ دوسرے تیسرے دن آ جاندے نیں۔ ہن ایہنوں پچھو، ایہہ آیا میرے کول، ایہنے ویڈیو دیکھی، ایہنے کہیا، "یار، ایہہ ساڈی عورت نا کڈھ دے۔" میں بعد چوں ایہنوں کر دکھائی ویڈیو، پچھو ایہنوں، ایہناں دی عورت نکلی نئیں۔ اوئے، اوہ رشتے کراؤن والی دی گل کرن ڈیا۔ ہاں، رشتے کراؤن والی عورت نکلی۔ استاد جی، تسیں ایویں نا مینوں غصہ نہ چڑھایا کرو۔ او یار، ایسا ہن اوہنے گل کیتی آ۔ نارمل گل ہو رہی آ، توں کیوں جان کے دے دیندا وچ؟ اوئے منہ نہ گارا کھچن والیا، میں تینوں آرام نال نا جیہڑی تینوں گل ہالے نہ اوہنوں کوئی گل کر، اوہ ڈیلیٹ ہو گئی نا تے سارا کجھ جانا ای، میموری ساری۔ نہیں، نہیں۔ ایہدی وجہ توں والد صاحب وی زخمی ہوئے۔ ایہدی وجہ توں؟ ایہدی وجہ توں۔ اوہ کیوں؟ میں اوہنوں کہیا، میں کہیا میرے والد صاحب آ، ایہناں نوں ہیلی کاپٹر توں لاہنا وا۔ کہندا میں سکیننگ انج دی کراں گا، ایہہ اوہ، ہیلی کاپٹر توں اتردے نظر آن گے۔ ایہنے اوہناں نوں کوٹھے تے چڑھا کے کہندا دھکا دیو۔ اسیں دھکا دتا، اوہدی لت ٹٹ گئی۔ اوہ اجے تیکر منجے تے پیا اے۔ لو جی، اس گل دا وی جواب سن لو۔ تسیں مینوں دسو، بندہ گرمیاں چ کوٹی پاؤندا کہ سردیاں چ؟ کوٹی مطلب کیہڑی؟ جرسی۔ سردیاں چ۔ ہاں۔ ایہہ دونوں ای بھرا نیں، ایہناں دی آپس چ نہیں بندی۔ ایہنے کہیا اوہ عورت کڈھ دے، اوہ واپس آ کے کہہ رہیا عورت پا دے۔ تسیں پہلے دسو، عورت کڈھاؤنی آ کہ رہاؤنی آ؟ اوہنوں اک کنفرم کرو، عورت کڈھنی آ؟ استاد نوں اتوں جیہڑی ایہنے وڈی پھڑ لو، نہیں۔ استاد نوں پھڑ نہیں، نہیں، پہلے دسو، پہلے اوہنوں کنفرم کرو، اوہنے اوہ تہاڈی عورت کڈھنی اے؟ یار، میری گل سنو، اوہ اپنی کڈھے آ۔ او یار، لکھ لعنت تہاڈا تے، کیوں گندا ذہن آ؟ یار۔ ایڈیٹنگ دے وچوں میری گل سنو۔ ایڈیٹنگ چوں، چلو جی، ایڈیٹنگ چوں اوہنے اوہ جیہڑی عورت، اوہ کون سی ویسے؟ او یار، اوہ ساڈی بھانڈے دھون والی سیگی۔ آہ، اوئے اوہ نہیں۔ ایہہ کیہڑی بکواس گل ہوندی اے، ایہہ بھانڈے دھون والی؟ بھانڈے کیہڑی عورت نہیں دھوندی؟ یار، ہر عورت بھانڈے دھون والی اے۔ اوہ ساڈی دور دی کزن سی، بس چھڈ دیو تسیں ایہہ گل، مٹی کرو تسیں، اوہ نہیں۔ اچھا، اوہنوں اجازت آ کڈھ دیوے اوہ؟ کہ رکھاں؟ اوہ کڈھنی آ۔ کڈھ لاں گا۔ اوہ کڈھنی آ، کسے وی صورت اوہ کڈھنی آ۔ کڈھ لاں گا۔ میری گل سن۔ جی۔ پائن، تسیں ہن دسو، اکو واری دسو، کیہڑا کیہڑا رشتے دار کڈھاؤنا وا، کیہڑا کیہڑا وڑھاؤنا وا؟ مینوں اک میرا سانڈھو نہیں چاہیدا، وڈے توں چھوٹا۔ چاچے دے وی کہہ۔ اوہ چاچے دا تے چلو۔ چاچا تے خون آ۔ اوہ یار، خون وا تے ہن خون سفید وی تے ہو جاندے نیں نا۔ اچھا یار، اوہنوں لسٹ بنا کے دیو۔ سانڈھو۔ ٹھہر اک منٹ یار، کاپی پینسل بن۔ ٹھہر جو، میں ایداں ای دس دینا واں۔ سانڈھو اک، چاچا دو، پھپھی دا پت جیہڑا وڈا۔ ریکارڈ کر لے، ایہدی آواز ریکارڈ کر لے۔ ایہہ کل نوں مکرے ایہناں نوں ایتھے دکھاؤنے۔ شوکا تن، منیرا چار۔ او یار، اوہنوں کی پتا لگو ویڈیو چ وی آہ شوکا وا، اوہ رشتے دار تے تہاڈے آ۔ او بھائی جان، ایہناں دے نالوں زیادہ مینوں پتا ایہناں دے رشتے داراں دا۔ اوہ کداں؟ لو، آ ایہدے نال شوکا کڈھ دیو، آہ خدیجہ پا دیو، آہ پھیکا کڈھ دیو۔ مینوں تاں کلا ایہدے سانڈھواں دا، بھتیجیاں دا، چاچیاں تایاں دا نام یاد آ۔ او یار، آہ ویسے اچھی گل اے یار، واہ۔ مطلب 6 سال ہو گئے تیری دکان تے، تے ساری دیہاڑی ایہناں دی برادری چلدی رہندی ہونی۔ چلدی رہندی اے۔ مسٹیکاں تھوڑیاں کیتیاں ایہنوں۔ کھانے تے ایہنوں میں کہیا گانا لاؤنا شادمانی او شادمانی، ایہنے لایا جے میں جاندی جگے نے مر جانا دیکھدی تاں توں۔ نہیں، ایہہ زیادتی اے۔ تسیں ویسے تھوڑا مین کر کے تے لاؤ نا۔ ہن کھانے تے جے میں جاندی جگے نے مر جانا تے نہیں نا صحیح لگدا۔ اوہ بھائی دے سوہرا صاحب آئے نیں میرے کول، اوہناں نے مینوں کہیا کہ آہ جگے والا گانا لاؤنا۔ اوہنوں پسند ہوؤگا۔ اوہنوں پسند۔ ہاں، ہن سوہرے دا کی کریے؟ او یار، پیسے تے تینوں اسیں دینے آ۔ او تے یار، سوہرا عزت دی جگہ یار، اوہ والد دی جگہ وا، اوہدی وی نہ منے، ہن اوہ جاوے کدھر؟ ایہنوں میں کہیا سی اینڈ تے رکھ دے گانا کتے۔ یار، ہن جے میں جاندی جگے نے مر جانا۔ آہو۔ ہن مینوں دسو، آہ گانا بندا وا؟ ایہنوں میں کہیا گانا لاویں چن چڑھیا کل عالم ویکھے، کڈا سوہنا میڈم دا گانا۔ ہاں، برات تے۔ برات تے۔ جدوں لاڑا آ رہیا۔ ایہہ لاڑا۔ چن چڑھیا کل عالم دیکھے۔ کل عالم ویکھے۔ ہاں۔ تے اوتھے گانا لایا یہ دیس ہمارا ہے۔ ترانہ۔ ہاں جی۔ اتوں کہندا ووہٹی دے ہتھ چ جھنڈا پھڑاؤ۔ گل کرن والی۔ یار، ایس گل دا جواب، تسیں مینوں اک گل دسو، چاہ دی تاثیر ٹھنڈی ہوندی کہ لسی دی؟ جواب نہ دیو، ایہہ ہر واری ایداں کرن۔ ہو سکدا ایہدی کوئی لاجک ہووے۔ چلو۔ لسی دی۔ ہاں جی، ایہہ دونیں بھرا نیں، ایہناں نے مختلف گانے مینوں دتے کہ ایہہ لا دے، ایہہ لا دے، لیکن ایہناں دے جیہڑے باقی دوسرے رشتے دار نیں، اللہ معافی دے، اینے عجیب۔ اوہ بعض نوں تے میں دفتروں باہر دروازے چوں ای کہہ دینا کہ گانا دس دیو تے چل جاؤ۔ بلکہ مینوں لگدا ہن تے نا، جی۔ ہن تے جیہڑے تیرے آنڈھی گوانڈھی دکاندار آ نا، جی جی۔ اوہ تینوں آ کے کہندے نیں، یار اوہ منیر آیا ای ویاہ آلیاں دا۔ ہاں، اوہ اس طرح ای اے جی۔ اوہ شوکا آیا ای، اوہ کڑی دا سوہرا آیا ای۔ ہن تے پورے بازار چ مشہور ہو گیا ہونا۔ ایہناں دے پروہنے جنے وی ویاہ تے آئے سی نا، اوہ ساڈے ایریے چ ای پھردے رہندے آ اپنا اپنا سین سیٹ کران لئی۔ تے فیر تے 6 سال کچھ وی نہیں ٹائم ہویا۔ بھائی جی، سستا کر کے اسیں لیاندا سی۔ ایہنے ساڈے ساری برات دے وچ جو گند پایا، تہانوں پتا نہیں، ایہہ نال لے کے آیا۔ بھائی، میں تے اودوں چھوٹا جیہا ہوندا سی۔ ہاں، تے چھوٹا جیہا ہوندا، گند پے ای جاندا بچے کول، کچھ نہیں ہوندا۔ او بھا جی، گند ایداں دا نہیں پایا ہیگا۔ تہانوں پتہ، پوری پوری بریانی دی پرات لے کے ایہہ دوڑیا۔ او یار، تے کی اللہ، رزق اللہ دی ذات نے مقدراں چ لکھیا ہوندا، اوہدے ایداں لکھیا ہوؤ۔ او رزق اللہ دی ذات نے لکھیا وا، ہن جس گلاس نوں اوہنے ہتھ لاؤنا، پروہنے نے پانی پینا؟ نہیں، ایہہ نہ گل کر، اوہدا توں اوہنوں، تسیں پیسے سستیاں دا کر کے اوہنوں کیتا تسیں۔ سستیاں دا کر کے جیہڑا کم خراب کیتے، اتوں جیہڑی چول ماری نکاح دے ٹائم، میں ایہنوں کہیا اوہ گانا لانا وا، دو لفظوں میں لکھ دی میں نے اپنی پریم کہانی۔ سائن کرن دے ٹائم۔ سائن کرن دے ٹائم۔ ہاں۔ اوتھے ایہنے گانا لا تا اوہ نرگس دا، نیڑے آ ظالما وے میں ٹھر گئی آں۔ اوہ وی کسے حد تک میچ کردا ای آ بئی سائن کر رہیا۔ ایہہ کیہڑی گل کرن ڈئے او؟ کتھے میچ کردا وا؟ اوتھے ٹھر گئی آں، اوتھے سائن تے ٹھر گئی آں لکھنا چاہیدا۔ یار، اوہ اج کل چلدا وا یار، اج کل ایہہ فیر وی میچ کردا۔ سہرا بندی تے گانا لایا، بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں۔ کتھے میچ کردا پیا؟ کتھے میچ کردا؟ تہانوں نا صحیح، تہانوں وی نہیں پتہ ہیگا کہ ویاہواں شادیاں تے پیسے اسیں دتے اللہ واسطے کرا۔ او کیہڑے پیسے؟ پیسے بھائی کیہڑے؟ ایہناں تے میں ڈبل انویسٹ کر رہیا ایہناں تے۔ آ کے 3-3 گھنٹے بہہ جاندے نیں ایڈٹ کران تے ست ست چاہواں پی جاندے نیں۔ نیش ایہناں نوں میرا فائنل کراؤ ویڈیو میری، ایہناں توں جان چھڈاؤ۔ ایہہ پتہ نہیں یار، لوک آہ کاپی پینسل دئیں یار۔ کاہدے توں کاپی پینسل؟ ٹھہر جا اک منٹ، ٹھہر جا۔ تسیں دسو نا، سانوں دسو۔ لو جی، بھا جی، آہ ہن نا فائنل میں تہاڈا رولا مکاؤنا وا۔ سب توں پہلے دسو، پھپھڑ رکھنے آ کہ نہیں؟ دو پھپھڑ رکھنے آ، جیہڑا صادق آباد والا پھپھڑ نہیں رکھنا۔ تینوں پتہ صادق ویڈیو بنا رہے، ویڈیو۔ اوئے بھائی۔ او چل لکھن دے گانا استاد۔ تینوں صادق آباد والے پھپھڑ دا پتہ؟ پتہ وا، رحیم۔ ہاں، لو، ہیں؟ پتہ مینوں ساریاں دا۔ واہ، صادق آباد والا پھپھڑ رکھنا ہے۔ آہو، نہیں رکھنا۔ نہیں رکھنا۔ دو پھپھڑ رکھنے بس، پھپھڑ شوکا تے پھپھڑ صدیق۔ شوکا تے صدیق رکھنے ہے۔ اوکے، اگے۔ او ننے نوں وی رکھ یار۔ ننا ادھا رکھنا وا، اوہدا اک پاسا اینا آوے بس۔ ایہہ لو۔ یار، اینا کہ اوہ پیسے میں تاں ادھے پیسے اسیں پیسے نہیں دینے ہیگے تینوں، توں لکھ۔ ادھے دا کی تعلق ہے ننے دا؟ ننا ادھا ہوندا ای نہیں، ننا پورا ہوندا۔ اوہنے سلامی پوری نہیں سمجھی۔ نہیں پورے ہو کے، تسیں ننا ادھا نہیں ویکھیا ہیگا۔ ایدھر جاؤ سرگودھے والی سائیڈ تے ادھے ننے ملدے نیں۔ اوہدا نام ہے ادھا ننا۔ ادھا ننا پا دے۔ آہو۔ ٹھیک ہے۔ ادھا ننا پا کے۔ ادھا ننا۔ ایہدے تے گلو دا کن آوے صرف، جیہڑا میرا سنڈ۔ او یار، اوہدے کول ایڈیٹر آ کہ جادوگر آ، کلے دا کن آ جاوے۔ او بھائی نوں مینوں سمجھ آ گئی کیوں اوہ کھنڈا نا، اوہ کہہ رہیا اوہدا کلا کن۔ او یار، گلو دا کن۔ ہاں۔ ہن نا تایا تیفا رکھو تے اوہدے تے گانا لانا ہے، دوست دوست نہ رہا، پیار پیار نہ۔ تایا تیفا۔ ہاں۔ تیفا رکھنا ہے۔ اوہدے تے گانا لانا۔ اچھا۔ تے پھپھی کوثری دا لکھو نا، پھپھی کوثری جیہڑی، پھپھی کوثری تے گانا لانا۔ او جا، اوہنے رشتے توں ناہ کیتی آ۔ یار چپ۔ پھپھی کوثری تے گوٹے دیاں دھاریاں رکھنی آ۔ پھپھی کوثری تے ایہدے تے گانا لانا وا، میں حسن دی کلاشنکوف۔ میں حسن دی کلاشنکوف۔ ایہہ اوہ جیہڑا کوئی ننانویا۔ ننانویا۔ رویہ ننانویا۔ اوہ تے شریف ای بڑا وا۔ رکھنا وا؟ نہیں، اوہ بیمار آ، کتھے رکھنا جے؟ او یار، رکھ لے یار بندہ۔ اوہ بیمار، اوہنوں رکھیا نہیں ایتھے رہنا۔ اچھا، کڈھ دئیے؟ کڈھ دیو اوہنوں وچارے نوں۔ ننانویا، ننانویا تیرا تے ہوندا ای نہیں، ایہہ تے کڑیاں دا ہوندا وا۔ اوہو ای نا میری تیری بڈھی دا ننانویا۔ میری بڈھی دا ننانوئیے دی گل کرن ڈیا۔ اوہ تیرا بھنوئیا بندا وا۔ تیری بڈھی دی ننان دا بندہ اوہدا ننانویا، تیرا بہنوئی آ اوہ۔ تینوں ایہہ نہیں پتہ لگن ڈیا۔ تے میری تصویر درمیان چ لانی ہے۔ اوکے۔ روڈ دے، روڈ دے۔ اوکے۔ اچھا۔ ایہہ ویکھو، مین تے میری تصویر۔ خالو کنے رکھنے آ؟ خالو، ہاں، خالو ممتاز۔ ٹھہر جا، ممتاز خالو۔ خالو ممتاز جیہڑا وا، ایہدا میرے نال پیار بڑا۔ خالو ممتاز رکھ لے۔ نہیں، ایہنوں کڈھ دیو۔ اوکے، کڈھ تا۔ خالو چھما، اوہ رکھ لئی۔ کون؟ خالو چھما۔ چھما دال چول۔ رکھنا کہ نہیں؟ رکھنا، رکھنا۔ خالو چھما رکھنا ہے۔ خالو شفقت وی رکھ لو۔ ہاں۔ خالو شفقت۔ او خالہ ایہناں دی اک آ، خالو کنے آ بھائی نوں؟ اوہو۔ تینوں ایہدے نال کی بھلا؟ باقی فوت ہو گئے ہون گے۔ خالو اچھو، اوہ وی رکھنا۔ خالو اچھو۔ خالو اچھو تے خالو تے خالو جیلا۔ خالو جیلا۔ کی زبانی؟ خالو لنڈ، اوہ وی رکھ لینا۔ اچھا، ایہہ رکھنے نیں سارے خالو؟ ایہہ سارے رکھنے نیں۔ رکھنے ہیں۔ ہاں۔ اوکے، خالو، ہاں، خالو پورے ہو گئے۔ جے ایہناں دی ساڈے نال عید توں پہلوں پہلوں بنی رہی تے ایہہ تاں رکھنے آ۔ او اللہ، سیاپا۔ عید تے کوئی وادھا گھاٹا ہو گیا۔ توں عید توں پہلے پہلے، اگلی عید چ بہت ٹائم پیا، اوہ توں پہلے پہلے ایہناں نوں منہ تے ماریں۔ خالو جیدا، اوہ رہ گیا۔ او یار، بس کر دے، اینے خالو پائی جانا، پھٹے منہ۔ پھپھی نسرین دا لکھیا؟ جنے تیرے خالو آ، تینوں تے رات دا تاں 2000 بھل جانے چاہیدے۔ بھاجی، پھپھی نسرین دا ہن تسیں کہہ رہے۔ ہے جو فیمیل والے پاسے، فیمیل بعد چ کڈھدے آ۔ چلو۔ میں اچھا، ہور کون ہوندا وا؟ پھپھی نسرین۔ تیرا تایا سوہرا، یعنی تیری بڈھی دا تایا، تیرا تایا سوہرا، تیرا پھپھڑ سوہرا، تیرا ماسڑ سوہرا، ایہہ کیٹاگری۔ ہاں، بھٹو، بھٹو لکھو۔ بھٹو، بھٹو کون آ؟ بھٹو میرا جیہڑا پھپھڑ سوہرا۔ پھپھڑ سوہرا رکھنا کہ کڈھنا؟ ایہنوں بھاویں رکھ لو، بھاویں کڈھ لو، ایہدا فائدہ ای کوئی نئیں۔ بھاویں رکھ لیں، بھاویں کڈھ لیں۔ ایہہ آپشن والی لائن چ لکھو نا۔ آپشن۔ ہاں جی۔ OPTION، option, نونا کاف۔ ہاں، تے اپنا چاچا زلفی۔ چاچے ول بعد ہونا، پہلے۔ چاچا سوہرا، چاچا زلفی۔ اچھا، چاچا سوہرا۔ چاچا زلفی سوہرا۔ ہاں۔ سوہرا آپشن کہ رکھنا کہ کڈھنا؟ ایہہ جے اپنے نال جاوے نا کڑی تے فیر رکھنا وا، نئیں تے فیر نئیں رکھنا ہیگا۔ اوکے۔ ہاں۔ کڑی اگر آئی تو رکھنا ہے۔ ہاں۔ ایہدے نال جے تصویر آئی نا۔ چلو فیمیل، چلو فیمیل والے پاسے آ جانے آں۔ فیمیل کڈھدے آں۔ فیمیل نا۔ سب توں پہلے ایہدی سالیاں۔ ایہدی سالی اوہ لازمی آوے بس۔ سالی تیری کیہڑی، وڈی، چھوٹی، درمیانی؟ سالا تے پہلوں آ لوے۔ او یار بھائی، کیا کر رہے ہیں آپ؟ بھائی، یادگار لمحات ہیں، قید کر رہا ہوں کیمرے کی آنکھ میں۔ کیا؟ تو یار، میں لکھ تو رہا ہوں بھائی۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، لکھیں آپ۔ او یار، توں سمجھا ایہنوں استاد۔ استاد، بہہ جا، بہہ جا۔ ہلے نہ بنا۔ ہاں، بس ٹھیک اے، اک دوجے دی بنائی جو۔ بنا لا۔ ایہدی سالی جیہڑی نا چھوٹی، اوہ میریاں بھیناں طرح، ہاں۔ اوہ لازمی آوے۔ ہاں، تے ایہدی وڈی۔ فرید کی چھوٹی سالی۔ اور ایہدی وڈی۔ آوے۔ رکھنی ہے۔ آہو۔ ایہدی وڈی اوہ میں رکھ لینی، اپنا وچ فیصل کی بڑی سالی۔ ہاں جی۔ رکھنی ہے؟ اوہ مرضی والی، پتا نئیں رہنی کہ نئیں استاد۔ کڈھ دینے آں اوہنوں۔ ہیں؟ کڈھ دینے آں، میموری گھٹ۔ نئیں، نئیں، رکھنی، رکھنی، رکھنی اے۔ سالی سپیس بہتا گھیردی اے۔ 64 جی بی the سالی اے۔ 64 جی بی the اکو سالی اے؟ وڈی سالی۔ جیہڑیاں سالیاں the size زیادہ نا، اوہناں نوں کٹ کر دیو۔ ہاں، ایم بی والی لیاؤ۔ ہاں، تسیں نا کوئی زیادہ توں زیادہ 500-600 ایم بی والی سالی رکھ لو۔ میری تے کے بی والی سالی آ، اوہ تے کچھ وی بس ٹھیک آ فیر۔ نہ اوہدیاں لتاں، نہ اوہدیاں باہواں، اوہ کے بی چ ای آ۔ اچھا۔ میری تے وڈی سالی ہوئی، اوہ تیجی چ پڑھدی، چھوٹی جیہی وچاری۔ چلو، تیجی چ پڑھدی آ تے ہن ماشاءاللہ تن بچے نیں۔ تسیں کیہڑے خاندان دی ویڈیو پھڑ لئی او؟ اوہی تے میں حیران آں، تسیں کتے اک ٹوٹا دیکھ لو نا ایہناں دا ولیمے دا، چھتر مارو ایہناں لوکاں نوں۔ نئیں، نئیں، ولیمے توں پہلے والا مینوں وکھا اک دن۔ ایہہ لکھو۔ برات والا۔ برات والا تسیں آہ لکھو۔ آہ لکھ لئیاں تسیں، خالاں وی لکھ لئیاں۔ ہاں۔ او یار، میں تینوں کی پچھن ڈیا؟ استاد تے استادنی رکھنے آ؟ یار، اوہ تاں سب توں پہلوں۔ اوہ سب توں پہلے نیں۔ استاد رکھنا کہ کڈھنا وا؟ استاد رکھنا وا، رکھنا وا۔ استاد رکھنا ہے۔ لیکن رکھنا سائیڈ تے، ایتھے لکھو سائیڈ تے۔ سائیڈ تے۔ ایہہ چنگا بندہ نئیں۔ ایہہ چنگا بندہ نئیں۔ استاد رکھنا بئی۔ سائیڈ تے رکھنا۔ سائیڈ تے رکھنا استاد۔ سائیڈ تے تے۔ ایہہ لکھ لئیاں تسیں مستورات۔ سالی، فیصل دی سالی وڈی لکھی جیہڑی اوہنے کہیا۔ آہو۔ سالی کڈھنی آ؟ یار، دسیا تے۔ رکھنی اے۔ ہیں؟ رکھنی اے۔ رکھنی آ؟ ہاں۔ اچھا۔ تے باقی خالاں۔ بھرجائیاں۔ بھرجائیاں، بھرجائیاں لکھو۔ بھرجائی کوئی کڈھنی آ؟ نئیں، نئیں، بھرجائیاں ساریاں لکھ لئیاں۔ بھرجائیاں ساریاں۔ تینوں پتا لگ گیا بھرجائیاں کیہڑیاں؟ میں کہندا اک ادھی کڈھوا دے یار۔ او یار، اوہ آپے نکل اوئے اوہ وڈی نئیں یار، منہ لا کے راضی تینوں۔ چلو کڈھا لو، اک بھرجائی کڈھوا لو۔ اوہ آپے نکل جانی، تسیں لکھو۔ بھرجائی نکالنی ہے۔ نکالنی ہے۔ ہاں۔ اوکے۔ ماسیاں، اوکے۔ ماسیاں، ماسیاں۔ چارے ماسیاں۔ ماسیاں کی؟ اوکے نیں۔ آؤنیاں نیں۔ آہو۔ ہاں، ماسیاں ماواں بجا ہوندیاں نیں۔ دو واری ماں، ماں کہو، فیر ماسی بندی۔ یار، خدا دی قسم اے، کوئی گل نئیں رلی۔ ہاں لے۔ دو واری ماں، ماں، ماں دو واری کہو، فیر ماسی بندی اے۔ اوہ ماما بندا وا، ماما۔ تے ماسی مامے دی کی لگدی؟ بھین نئیں ہوندی؟ اکو پیو دیاں نئیں تے دوویں دھیاں پت ہوندے؟ بڑی پائیدار۔ نالے چن ویکھن لگ پیا۔ او 2 منٹ ٹھہر جا۔ او بھائی۔ توں مینوں چن کہیا یار۔ بھائی، گل بڑی پائیدار۔ بنا ہے۔ بڑی پائیدار۔ سیانے کہندے نیں، دو واری ماں، ماں کہو، فیر ماسی بندی۔ واہ، واہ۔ واہ، واہ۔ دو واری پیو، پیو کہو تے پھوپھی وی بندی فیر۔ چلو۔ بھائی، خالہ لازمی رکھنی، خالہ۔ اچھا جی، بچیاں دا، اچھا دسو ہور۔ ایہہ تہاڈا فائنل ٹیک لگ گیا بس۔ نئیں، نئیں، فائنل نئیں، خالہ لازمی رکھنی۔ اوہ تے خالو نے نئیں رکھی تے اسیں کتھوں رکھنی؟ خالہ ادھے گھر والی ہوندی او۔ ہاں، تے اوہی ماسی خالہ۔ ہیں؟ اوئے، اوہ سالی ہوندی آ، سالیا۔ نئیں، نئیں، ساڈے خالہ ہوندی۔ خالہ، خالہ ادھے گھر والی ہوندی۔ آہو، ادھا گھر اوہدا وے، ادھا گھر ساڈا۔ اچھا، گھر ادھا تہاڈا، ادھا خالہ دا۔ اچھا۔ پارٹی چ۔ نئیں، فیر صحیح کہہ رہے، ایہناں دی خالہ ادھے گھر والی اے۔ ہاں جی۔ اگوں لکھو مرے جیہڑے، وچ جیہڑے مر گئے نیں جیہڑے۔ کتے مر جاؤ، تسیں وی مر جاؤ کتے، ایہناں دی فلم استاد اوکے کر۔ میں میں ایہناں دیاں چاہواں ڈھو ڈھو کے مر گیا، اللہ معاف کرے، ایہناں دی فلم اوکے کر۔ یار ابو میرے لازمی رکھنے، میرے ابو مر گئے آ۔ میں جدوں بوٹی اپنی دا گھنڈ چکاں نا، تے اگے ابو انج انج کر کے چلدے ہون۔ نال نہ بیٹھے ہون۔ یار نال بیٹھے ہون تے فیر سونے تے سہاگا وا یار۔ ایہناں دی نسل مکنی تے بھائی جان فیر ای فلم پوری ہونی اے۔ جنی دیر اوہ زندہ تے دو مر گئے تے ایہناں نے ایداں ای کڈھائی آ۔ میرے ابو پوری فلم چ چلدے ہون انج انج کر کے، اگے اگے انج انج کر کے نہیں آندے ہوندے؟ کدے چن توں اتر رہے نیں، کدے کتوں آ رہے نیں، کدے انج زوم کر کے کھول رہے نیں۔ ساری فلم چ میرے ابو۔ ایہہ تے ہن توں نواں سیاپا پا تا وا۔ نہیں تے ہن ساری فلم چ ابو، ایہدے وی تے اوہی ابو آ۔ تے پیسے نہیں دینے۔ تے پیسے پھپھیاں، چاچیاں، ماسیاں سارے ہن ابو واڑ لئے وچ۔ ایہہ ویکھو نا، ایہہ پھپھی آئی۔ ہاں۔ تے نال ابو انج ہو کے چلا گیا۔ او یار، اوہنے جو ریکارڈ کیتا اوہی ایڈٹ کرنا کہ اوہنے ابو کولوں بنا کے پا دینا وچ کوئی؟ تصویراں اسیں ابو دیاں دینے آں نا۔ آہ پھپھی آئی، اودھروں ابو انج لنگھا تا، ایدھروں تایا آیا، ابو فیر انج لنگھا تا، ایدھروں ماما آیا، ابو فیر اتوں دی آ گیا، ایدھروں میری ووہٹی آئی تے ابا انج انج کر کے گھمدا رہیا۔ اوہدے آلے دوالے۔ بھائی نا، ایہہ ویکھو، ایہہ حل ہو سکدا مسئلہ؟ نہیں بھا جی، ایہہ رولا ای آ۔ تسیں ایہہ مریاں دا لکھیو نا، مریاں دا۔ مریاں دا پہلے، ابو دا لازمی پہلے۔ ابو دا کرنے، ابو نوں پچھنے۔ ابو فوت ہو گئے نیں؟ ابو فوت ہو گئے نیں۔ ابو فوت۔ پاؤنے نیں وچ؟ پاؤنے نیں تہانوں۔ تصویر پاؤنی اے۔ آہ، تے تصویر ای۔ میں کہندا زندہ پے جان تے کیا ای بات ہو جائے۔ اوہ کہندا سی میرے کول ڈی ڈی۔ چل یار، میری تصویر پا دئیں یار۔ چلو ٹھیک، اک شاٹ لے کے پا۔ کی مطلب؟ مطلب کہ میری وی تصویر پا دئیں نا کہ جیہنے ایڈٹ، جیہنے فائنل تہاڈا سارا کجھ کروایا، اینڈ تے ہوندا نہیں سپیشل thanks. ہاں جی، سپیشل thanks. ہاں، اوہ میں۔ اچھا، مریاں دا لکھو۔ لاؤ۔ اک میرا چاچے دا پتر سی، اوہنے میرا کم نہیں کیتا، اوہنوں میں 1400 روپیہ منگیا سی، اوہ مر گیا میرے نال۔ اوہدا لکھو تسیں، شوکے دا لکھو، مر گیا۔ اوئے چل، تیرا دماغ نہیں۔ شوکا پہلے چاچا سی، ہن چاچے دا پتر ہو گیا۔ چاچے دا پتر وی، اوہدا ناں وی شوکا وا۔ لے، پیو دا ناں وی شوکا، پتر دا وی شوکا۔ اوئے، اوہ تائے دا پتر آ شوکا، جیہڑا تایا سی اوہ، اوہدے چاچے دے پتر دا ناں شوکا وا۔ ٹوٹل کنے شوکے آ تہاڈے کول؟ تقریباً ست تے تن، تن نیں۔ تن شوکے آ؟ ہاں جی۔ چلو۔ بھا جی، اک کاف کتے والا۔ اعتبار مینوں۔ آ ویکھ میرا۔ بھا جی، اک کاف کتے والا، اک کاف قینچی والا شوکا۔ اچھا جی۔ اوہ موکا۔ فجو دا لکھو۔ فجو۔ فجو۔ فجو نہیں، فجو تے لانا ای نہیں ہیگا یار۔ توں لعنت بھیج یار۔ فوت ہو گیا وچارا۔ او بھائی۔ اوہ پانی the glass منگیا، پانی نہیں دتا مینوں اوہنے۔ بالکل صحیح ایں استاد، توں بالکل صحیح ایں۔ مینوں کتے ہور 6 سال بہت تھوڑے نیں۔ توں 6 سالاں چ ایڈٹ کنی کو توں کر لئی اے تقریباً؟ مہندی رہ گئی بس تھوڑی جیہی، باقی اگے پئی اے ساری۔ مہندی دا نا ایویں 5 کو منٹ the portion رہ گیا۔ پہلا فنکشن سی، اوہدی ایڈیٹنگ کر رہیا، اوہ ای نہیں مکمل ہون دے رہے۔ ہلے ہور تے تصویراں دئی جاندے آ، ایہناں دا رولا مکاؤ۔ جیہڑے رشتے دار نہیں نا ویاہ تے بلائے، اوہناں دے ہن لیا لیا کے کلپ دے رہے آ کہ ایہہ وچ لا۔ ہن ساڈے نانکے رسے سی اوہ تے اودوں نہیں آئے۔ ہن اسیں اوہناں دیاں تصویراں دین ڈئے بئی اوہ وچ پا دین۔ تے دوسرا ساڈے، میرے چار کزناں دے بچے ہوئے نیں، اوہ بچیاں دے وی تصویراں، ساڈا شوق وا، اسیں اوہ نہ پوائیے؟ بھا جی، تسیں مینوں اک گل دسو۔ توں اپنا کمپیوٹر چک۔ ہاں جی۔ ایہناں دے گھر بیٹھک چ رکھ لا۔ بیٹھک چ رکھن دا کوئی فائدہ نہیں، مینوں ایہناں دے ہر گھر چ جانا پینا وا۔ ہر بندے دی وکھری ڈیمانڈ۔ ہاں، توں کمپیوٹر موڈھے تے چک کے ایہناں دے خاندان چ پھری جا۔ اور کہہ جی ایڈیٹنگ کرا لو، وازاں لا، ایڈیٹنگ کرا لو، اپنی اپنی تصویر لوا لو۔ اس جنم دے وچ ہو جائے گا پوری تہاڈی ایڈیٹنگ ایہہ؟ ہو جائے گی۔ ہیں؟ مہندی تے اوہنے گانا لانا سی، مہندی نی مہندی اج رل کے لاون آئیاں نیں بھیناں۔ توں اک کم کر، ساری برادری ویڈیو چ اکٹھی کر کے نا، ہاں جی۔ اتوں بمب مار دے۔ بالکل ٹھیک، ایہہ ای حل اے ایہناں دا۔ گھروں کوئی وی کم، گھروں کوئی وی جی کم نہیں نکلدا وا، اوہناں نوں کہہ دیندے آ۔ اوہ مووی والے نوں یاد کراندی، جا ذرا اوہنوں وی گیڑا لا لے۔ مہندی تے ایہنے گانا لا تا، شکا بکا ہو ہو سوامی آمینا۔ آہ کون لاندا وا؟ تے مہندی تے ایداں دے ای لگدے آ۔ نہیں، اوہ مہندی بکا بکا ہو ہو، تینوں پتا کنی ریٹنگ آ اس گانے دی؟ اوہ بلینز دے وچ وا اوہ۔ ہاں جی، 767B آ اوہدا، اوہدے ویوز تے اوہ لا تا، تیری مہندی نوں چار چند لگ گئے سمجھ لے۔ تے وچ اوہ کڑی کیوں پائی اے؟ سارا فٹبال والا وچ پا تا سین۔ اوہ کڑی تے ہن رشتے داری چ نکل آئی تے فیر۔ او یار، کڑی تے تسیں نہیں پائیاں وچ، کڑیاں ہے تے شادی تے ہوندیاں ای آ، فیمیل۔ کئی کڑیاں ایہناں نے پوائیاں، کئی کڈھائیاں، میں تے تنگ آ گیا ایہناں دیاں کڑیاں کڈھ کڈھ کے۔ اوئے افریقی وکیل۔ میرے استاد نوں نہ کچھ کہیں۔ میں تیرا نا ہنے بوتھا وگاڑ دینا وا، جیہڑے تینوں کہیا کم اوہ کر۔ لو۔ چل۔ سمائل کرو ذرا، سمائل۔ اس کیمرے تے سمائل والا آپشن ای نہیں ہوندا۔ میں تہانوں بھا جی ہن ایہدے تے صرف سیریس شوٹ کر سکدے تسیں۔ نہیں نہیں، ایہہ بھائی۔ او بھائی، اوہ کیمرا وا، جدوں ایہدے چ تسیں سمائل کرو نا تے ایہہ پکچر ای چھڈ جاندا سی۔ سمائل تے ایہہ ایرر آ جاندا ایہدے چ۔ گل ایہہ وے، ہن ایہنوں میں دسنا واں فلم دا سٹارٹ کداں کرنا ہیگا ساڈی مووی دا۔ سب توں پہلے نمبر تے جدوں میں دسنا، جدوں نا ویاہ دی ویڈیو ساڈی سٹارٹ کس طرح ہووے۔ اچھا۔ گھاتک فلم دا نا بیک گراؤنڈ میوزک لانا۔ گھاتک فلم دا؟ آہو۔ کاشی ناتھ والا؟ آہو۔ اوہ لاؤنا سٹارٹ تے؟ آہو، سب توں پہلے نا میرے ابو دا نام آوے۔ ہاں، ڈینی جیہڑا۔ میرے ابو دا نام آوے، فیر میرا نام آوے، فیر میرے بھائی دا، فیر ووہٹیاں دا نام آوے وڈے۔ ایہہ مطلب اسیں تھانے پرچہ کٹا رہے آں بئی تیرا نام آوے پہلے اوہدا؟ نہیں، نہیں، نام چلدا اے، نام چلدے نیں۔ اچھا، یعنی کہ دلہا فیصل رامے۔ ہاں جی۔ اینڈ فرید صابری۔ ہاں جی۔ ہاں۔ ولد فلانا۔ ہاں جی۔ فیر میرے ابو دی تصویر انج انج کر کے گھمے اک۔ اوئے، انج انج کر کے کیہڑی تصویر گھمدی آ؟ گھمدی اے، گھمدی اے۔ بھا جی، تہاڈے تصویر دے تھلے کوہلو دا کم کردے سی، تصویر گھمے، کوہلو چ کم کردے سی اوہ۔ بھائی جان، ایہہ مینوں کہہ رہے نیں ہور تصویراں ایڈ کر دے، میرے کول جگہ نہیں اے، ایم بیاں مک گئیاں نیں۔ ایہناں دیاں بیویاں دا جیہڑا میں علیحدہ فوٹو شوٹ کیتا سی نا، اوہ نہیں میں کٹ سکدا، باقی میرے کولوں سارا کجھ کٹا لو۔ اچھا، جیہڑیاں ساڈیاں بھرجائیاں سی، اوہناں دا توں فوٹو شوٹ، اوہ جداں اج کل کردے نیں۔ ہاں جی، ہاں جی، بڑے پوز اوہناں دے ہوندے نیں۔ ہاں جی، ہاں جی، اوہ مطلب انج، انج۔ تے اوہ اودوں ایہہ باہر کڈھتا سی؟ ایہہ باہر ہی سی۔ ایہہ سیگا، میں نہیں سی کرایا۔ آہ، لعنت تہاڈیاں غیرتاں تے، بے غیرتو۔ میں ایہنوں میں منع وی کردا رہیا۔ اوہناں نے کہیا جی فوٹو شوٹ ہونا تے اسیں ہن تے توں بڈھی اوہناں دے حوالے کر کے آ باہر چلا گیا؟ اوہ حوالے کر دتی میں، اللہ معافی دے، اوہ کیہڑا بحری قزاق نیں۔ اوہ نہ مینوں کٹن دا کہیو، اوہ نہیں جے میں کٹنیاں تصویراں۔ لؤ۔ پوز بڑے اچھے نیں، پر اوہ ہی فوٹو شوٹ اک ایہناں دی ویڈیو چ اچھا ہویا جی۔ اوہدی وجہ ایہہ کہ پارلر والے نے بھاویں نا، پارلر تے روپئیے لگے ہوندے نا، بندے نے تے ماڑا موٹا انج کرنا ہوندا، اوہ ماشاءاللہ دلہناں سجی۔ لیکن ایہہ نہیں مینوں رواج سمجھ آیا کہ ہالے لاڑے نے وی نہیں ویکھیا ہوندا اوداں، جداں کیمرہ مین ویکھ لیندے چنگی طرح۔ آہ ویکھو۔ ایسے کریں، تھوڑا ایسے کریں۔ اچھا، پھر کئی انج تھوڑا دس دے کہ باجی آپ تھوڑا نا یہ ایسے، ایسے نا یہاں پہ اس کو ایسے رکھیں، تھوڑا اس کو ایسے۔ بھائی جان، ایہناں دی بیوی بڑی شرما رہی سی، اوہنوں میں ہی سارے اوہدے اینگل سیٹ کیتے نیں۔ بڑا پیارا فوٹو شوٹ، ایہناں نوں پچھو کوئی ہے غلطی اوہدے چ؟ میرے کول چھتر نہ کھا لئیں اوئے۔ اتوں ایہنے جیہڑی بے غیرتی کیتی، بھین دی رخصتی تے ایہنے گانا لایا، پردیسی پردیسی جانا نہیں، تے اپنی تصویر وی وچ آئی۔ ہاں جی، تے ایہناں دی رخصتی تے لایا وے میں لٹی گئی۔ ایہناں دیکھو بھائی جان، بھائی جان، گل ایہہ ہے کہ اعتراض کرن دے نیں، میں تے ایہناں دے رشتے داراں چ نہیں، تسیں اپنی تصویر کیوں وچ واڑی؟ بھا جی، رچ مچ ہی اینا گیا سی رشتے داراں چ، مینوں لگن لگ پیا میں وی ایہناں دا ہی رشتے دار آں، میں لا تیاں تصویراں اپنیاں ہی۔ شاگرد دی وی اک لا بس بھائی جی، ہن میں اتوں بھا جی ایہناں نے نام اینے لکھ تے آ، کہندے فلم دے اتے جیہڑے چلدے نام رشتے داراں دے، اوہ اینے لکھ کے رجسٹر تے لیا تے، اوہ ایداں لگن ڈیا سانوں جداں کسے ہوٹل والے دا رجسٹر آ۔ 2500-2600 نام لکھیا اے۔ ابو، میری گل سن لے اک گل۔ اوئے ابو تیرے آ جان گے یار۔ نہیں نا بھا جی، ایدھروں رخصتی ہووے، کار جاندی ہووے تے ابو کار تے اگے انج انج گھمدے۔ ابو تھلے تھوڑی چھوٹی جیہی بھمبیری لا دئیں، ہیں؟ تیری مہربانی۔ ابو نوں کتے چکر آ جان گے، ابو ڈگ پین گے کتے، کار تھلے آ جان گے۔ نہیں، نہیں، ابو فوت ہو گئے نیں نا، میں کہندا ابو ساری فلم دے وچ زیرِ سایہ۔ فوت ہوندے وی وکھا۔ چلو ٹھیک، فوت ہوندے وی دکھا دیاں۔ ابو دی قبر دی وی لا دیویں، ہیں؟ تیری مہربانی۔ سائیڈ تے ایہناں دی مسہری دی نال فوٹیج لا داں گے، نال اوہناں دی قبر دی لا داں گے، ٹھیک اے؟ اوئے لکھ لعنت تیرا۔ تے فیر ابو ہن کداں لیاویں جے فوت ہو گئے تے؟ گندے گڈوئے کھان والیا، تینوں شرم نہیں آؤندی؟ ایہہ کیہڑی گل ہوئی؟ تے جدوں فوت ہو گئے تے کداں لیاؤنے؟ آ تے مذاق کرنا بندا اوہدا؟ تصویر۔ اوہ مذاق کر رہیا۔ اسیں پروفیشنل لوک آں، ساڈا مذاق نہیں تہاڈے نال بندا۔ تیرا بندا ہی نہیں گا۔ ساڈی مسہری ہووے، اسیں مسہری چ بیٹھے ہوئیے، میں انج کر کے گھنڈ چکاں، ابو انج انج کر کے اگے پچھے گھمدے ہون۔ بس آہ لازمی۔ یار، تیرا ابو آ کہ کوئی لاٹو آ جیہڑا گھمدا رہوے آلے دوالے؟ یار، میری سمجھوں باہر گل اے۔ میں چپیڑ تیرے منہ تے مار دینی اے۔ چپیڑ کی؟ توں تعریفاں کردا پیا سی۔ بھا جی، رولا مکاؤ ایہناں دا، رولا مکاؤ۔ آہو۔ رولا مکاؤ۔ سانوں جی ویڈیو چاہیدی اے ایسے مہینے دی آخری تریک تیکر۔ جے ویڈیو نہ بنی، اسیں بھا جی دی دکان دکون بھن دینی آ۔ اک شرط تے بنے گی۔ کداں؟ تسیں اودھر نوں منہ نہیں کرنا اوہدی دکان۔ ہاں جی۔ ٹھیک۔ اور جیہڑی اوہ بنا دیوے، بس اوتے تسیں جیہڑا نا اوہ صبر شکر کر لینا۔ ہاں، اوتے آمین کرنا تسیں۔ ہاں، ٹھیک ہو گیا، اسیں تینوں تنگ نہیں کراں گے، لیکن اک شرط وا، اوہ ڈریسنگ ڈروسنگ پوا لیندے ہو نا تسیں؟ او یار، اوہ جو اوہنے ریکارڈ کیتا اوہی ہونا، پاگل آ تسیں۔ نہیں، نہیں، تصویر دی ڈریسنگ ہو جاندی اے، لباس چینج ہو جاندا۔ ویڈیو دی نہیں نا ہوندی۔ ویڈیو دی نہیں ہوندی۔ ہوندی آ تصویر دی، اوہنوں تصویر دی۔ اچھا، کی کراؤنا کی توں؟ ابو نوں نا لاچا کرتا پوانا وا تے ابو دے ہتھ چ گن پھڑا کے ابو انج گھمدے ہون۔ او گھمائی۔ بس کر دو، ابو چوکیدار آ، گن کھوا کے گھمائی جانا اوہنوں۔ سانوں جی ابو گھمدا چاہیدا وا، ابو نوں بھاویں پاؤڈر پیا دیو، ابو گھما دیو۔ او یار، کتے صبر کر لے۔ لو جی، آخری تریک تیکر، مہینے دی تریک، اسیں نہیں جاواں گے ایہدے بوہے تے۔ دوسری گل ایہہ کہ بھا جی، اوہ جیہڑا تہاڈا بندہ رشتے دار رکھے، تسیں اوتھے آمین کر لینا، جیہڑا کڈھے اوتھے کر لینا، جیہڑے تہاڈے فیمیلاں گھر دیاں اوہ رکھ لوے، اوتھے آمین کر لینا، جیہڑی اوہ کڈھ دیوے، اوتھے آمین کر لینا۔ صحیح گل۔ بعد چ رولا نہیں پاؤنا تہاڈی۔ نصیبو لال دے گانے رکھے۔ کیہدے؟ نصیبو لال دے تے میڈم لتا دے تے رفیع صاحب دے تے اک ادھا نا اوہدا اکرم راہی صاحب دا گانا وی رکھ لوے لازمی۔ ایہہ نا ایہہ تھیوا مندری دا تھیوا، اوہ لازمی گانا رکھنا۔ گانے وی لکھ لو۔ او یار، چھڈ دے یار، میں اونٹھاں والے ٹر جان گے، ایہہ گانا لازمی رخصتی تے رکھنا ہیگا عطاء اللہ صاحب دا، اونٹھاں والے ٹر جان گے۔ ایہہ اینے گانے لوانے، کوک سٹوڈیو چوں کیمرے مین بلا لینا۔ یار توں رخصتی تیری 10، 15، 20 منٹ دی ہوئے گی، زیادہ توں زیادہ 20 منٹ دی رخصتی ہوئے گی، اوہدے تے 36 گانے لا دینے اوہنے۔ نہیں، نہیں، اوہ لانا لازمی۔ اک اوہ نازیہ حسن دا گانا، آپ جیسا کوئی میری زندگی میں آئے تو بات بن جائے، اوہ وی لازمی لانا ای۔ اوہ کھانے دے دوران جدوں کھانے the break ہونی نا، اودوں اوہ لانا وا گانا۔ ایہہ گانے لکھ کے اسیں دے دئیے، صرف اینا کم کر دے، گانے لکھ دینے اسیں، اوہ صرف ایہہ کر دیوے، باقی رشتے دار جیہڑے ایہنوں یار، جدوں سلامیاں پیندیاں نا، اوہدے پچھے قوالی لا دئیں، اوتھے عملاں دے ہونے نیں نبیڑے، کسے نہیں تیری ذات پچھنی۔ اوہ لا دئیں۔ اوہ قوالی لا دئیں۔ ادھے گھنٹے دی لا دئیں، پورے ویاہ دے ایہناں دے نا قوالی چلا دے پچھے۔ بالکل ٹھیک ہو۔ آہ مست قلندر ٹائپ چلا دے۔ Okay, okay. آہو، اوہ قوالی لگی ہووے تے ابو گھمدے ہون۔ ایہہ توں گھمانا ای۔ اللہ معاف کرے، اللہ معاف۔ او یار، تیرے ابو سیل مین سی۔ سانوں نا اچھا، پیدل گھمدے ہون کہ سائیکل سوکل تے کتے گھمدے ہون؟ نہیں، نہیں، اوہ کہن ڈئے سی ہیلی کاپٹر توں کدے آن گے، کدے موٹر سائیکل تے آن گے، کدے گڈی تے آن گے، تے اوہ نا زوم کردے رہن انج کر کے، کدے دل دے وچوں نکلن، کدے پہاڑاں چوں نکلن، کدے وادیاں چوں نکلن، کدے قبر چوں۔ یار، ایہہ گل نہ اوئے، فوت ہو گئے نیں۔ اوہ لیکن اوہ کہن ڈیا سی، اسیں زوم کر کے کڈھ لاں گے، درختاں وچوں، بادلاں چوں، چن دے وچ تصویر آؤ گی۔ تیرے ابو ول کوئی پیسے رہندے؟ کی کڈھنا وا توں؟ بس کر دے یار، ابو نوں توں۔ ابو دی نا اک علیحدہ بنوا لا 2 گھنٹے دی، جس چ ابو گھمی جان۔ مینوں دسو بھائی کتے، نہیں تے آہ تار پئی، آہ کیمرہ پیا جی۔ تسیں جانو، ایہہ جانن، ساڈے ہتھ بنے۔ چلو ٹھیک ہے، اسیں نہیں آؤں گے، 31 تریک تک سانوں فلم دے دے بس، اسیں نہیں آؤں گے۔ تسیں ویکھو، ایس سلنسر دے مونہہ والے نوں ویڈیو بناؤن لئی کہہ دتا، ایہہ کی کرن ڈئے؟ اوئے۔ بھا جی، رزلٹ دسو کیسا؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں وی ویکھ لاں بھا جی۔ او میرے مولا۔ دو دو باندر۔ اندروں ہی مچھر لڑ گیا یار۔ او بھائی، بس۔ او ہو ہو ہو۔ نواں لیا، نواں لیا بھا جی۔ لائٹ چلا۔ لائٹ چلا۔ ایدھر، ایدھر۔ ایہہ۔ آہا۔ بھا جی، کداں؟ بھئی، کیا کہنے۔ V160 دا فریم۔ ہے نا؟ V160۔ نواں، نواں کیم۔ اچھا جی۔ ٹوٹل 160 روپے دا کیمرہ لگن ڈیا مینوں ویکھ۔ کیسا رزلٹ بھائی؟ میں کہندا کیا؟ تد 1,00,2600۔ ہالے میں آن نہیں کیتا تے آہ رزلٹ سی۔ قسمے۔ واہ واہ۔ ہالے میں آن کردا تے پتہ نہیں کی بن جانا سی۔ ماشاءاللہ، باقی تسیں ساڈی گل مکا تی، شکر اللہ دا۔ ہن سانوں ویڈیو مل جانی آ، فیر ساڈا ایہناں نال بھا جی کھاتہ ختم۔ آہ رولا مک جانا تہاڈا۔ آہ چکو اپنا سامان۔ سالگرہ دی اک ویڈیو بنوانی آ ہور۔ اوہ تسیں بعد چ کتے ہور دوبارہ بناؤنی اے نا جی۔ کولوں اللہ معاف کرے جی، اللہ معاف کرے۔ تہاڈی ویڈیو نہیں اسیں بنانی، اسیں گمنام اندھیریاں چ چل جانا تہاڈی ویڈیو تہانوں دے کے۔ شاید خودکشی میرا شاگرد کر لے۔ اوہ رولا مکا استاد، رولا مکا۔ ایہہ دنیا چھڈ کے تہاڈے لئی اسیں مر گئے، ساڈے لئی تسیں تے بڑی دیر دے مر گئے نا۔ ہاں، بڑا اسیں وی مر گئے۔ جیہڑیاں او یار، میری گل سنو، دنیا دی ویڈیو دنیا چ رہ جانی اے۔ ہاں، صحیح گل اے، صحیح۔ ٹھیک اے نا؟ نال تسیں اوہی اپنی کیسٹ اک لے کے جانی اے بس گھر۔ صحیح گل اے۔ ایڈیٹنگ والی۔ ٹھیک اے جی۔ مہندی تے گانا اک لانا ای، درد رکتا نہیں ایک پل بھی۔ دسو بھائی، میں کی کراں؟ ایہہ میں تہانوں پھڑا دتا جے، تسیں جانو، ایہناں نال مکا لو۔ ایہہ مہندی تے گانا لگ گیا نا تے میچ ہی نہیں کرنا ویڈیو نال۔ کیہڑا لانا؟ تسیں دسو بھائی، گانا مہندی تے۔ مہندی تے اوہ لا دئیں، گندی بات، گندی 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 بات۔ اوہ میں اوہ فوٹو شوٹ تے گندی لاد، گندی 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 لاد، ایہہ لا دے۔ چلو۔ آہ گندی لاد والا لوا لو تہاڈے تے میں۔ بہرحال جی، تہاڈی بڑی مہربانی اے، گل رولا مینوں وی دکھائیں یار۔ ٹھیک اے بھائی، تسیں ویکھنا۔ آہا۔ مینوں توں نا فائنل کر کے مینوں فون کریں، میں آ جاں گا۔ مینوں دسیں، نالے دکھائیں مینوں۔ میں وچوں تہانوں اک دو ٹوٹے نہیں، نہیں، اوہ فیر جیہڑیاں توں مینوں کہیا نہیں کہ اوہ فوٹو شوٹ؟ ہاں، اوہ۔ کی؟ میں آرٹ ٹیلنٹ دیکھاں گا نا یار اوہدا، میں دیکھاں گا کہ اوہ مطلب کم دا وی کیسا۔ بھائی جان، پوزنگ چیک کرنا تسیں۔ اچھا جی۔ واہ واہ، کمال کر تا۔ آ سانوں اک جیہڑی ویکھن لئی دیہاڑی اسیں بیٹھے، ویہلے نہ بیٹھے رہیے، آہ تے دے دینا۔ اوہ میں دے دینا، ڈبی ذرا خراب ہوئی اے، کھلن نہیں ڈئی، اک دو دن ایہنوں لگن گے، میں کڈھا داں گا تہانوں، پریشان نہیں۔ اج چ فلم آ؟ ہاں جی، اوہ نہیں نکلن ڈئی باہر۔ لو، تیری ڈبی نہیں نکلن ڈئی تے توں اوہ عورت کداں کڈھنی اے؟ ہیلو۔ اوہ جیہڑی بھانڈیاں دھون والی۔ ہاں۔ نہیں، ڈبی نکل آئے گی، منڈا شاگرد کر لیندا کم۔ استاد، اوہناں نوں بندیاں دا کہہ دے، کوئی دکان تے نہ آوے۔ نہیں، کوئی نہیں آندا بھائی نال اپنے۔ نہیں، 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 ہن جیہڑا آوے نا، اوہنوں کہنا جی میں بھائی نال گل کرنا۔ ہاں جی، بالکل۔ اوہنوں کہنا جی جانی بھائی the phone کراؤ۔ گل فائنل ساڈی۔ ہاں، بس ٹھیک اے، ٹھیک اے۔ بلکہ تسیں یا جے بہتے گل ہوئی نا، سویرے ایتھے باہر کمپیوٹر پیا، ایتھے آ کے ایڈٹ کر دینا۔ میں دیکھاں گا کیہڑا ہوندا۔ بالکل ٹھیک۔ جیہڑا رشتہ دار آوے، اوہنوں میں آپے نبڑ لاں گا۔ بھا جی، ایہناں نوں تسیں قابو کر سکدے جے، ایہہ نسل ای بڑی عجیب آ، ایہہ نہیں رکدے۔ اچھا بھا جی، اک دو سوال نیں میرے، اوہ میں ایہناں نوں ضروری پچھ لواں کہ تہاڈے یار کھانے دے ٹائم جیہڑے رشتہ دار اک دو بوٹیاں لکو رہے، جیباں چ پا رہے آ۔ ہیں؟ اوہناں دا سین لانا۔ آہو۔ کون سی اوہ؟ اوہ اک تہاڈا تایا سی، داڑھی ودھی سی شیو۔ اک ایہناں دا خالو نوں میں ویکھیا، اوہ نوٹاں والے ہار چوں پیسے تورن ڈیا۔ اوہ لانا سی، اوہ ہے وچ۔ پچھو ایہناں نوں۔ ممتاز سی ہونا؟ ممتاز۔ ممتاز۔ لے فیصل، میں تینوں کہیا۔ اوہ لازمی لا سی، ایہناں نوں تے ننگیاں کریے۔ چلو، اوہ سین آ جائے گا وچ۔ اک بندے نے اوہ ذرا کلوز کر کے لا دئیں۔ آہو۔ بھا جی، ایس کیمرے نے ایسی ایسی ایہناں دے گھر دی ویڈیو محفوظ کیتی اے کہ میں چاہواں تے میں لکھ لکھ روپے دا اک سین ویچاں، اک اک منٹ دا۔ کسے آہو، آہو۔ 20,000 روپیہ دے کے تینوں جدوں مرضی فیر مروا داں۔ ہیں جی، ایسی کیہڑی گل آ بھائی؟ او بھا جی، میں تے تہانوں دسیا نہیں، ایہناں دی حیا رکھن دے آ۔ ایکشن فلم تسیں کدی دیکھی؟ آہ، لڑائی۔ ہاں، لڑائی والی، اوہدے والے سین آ جو ڈونگے چل رہے۔ بوٹیاں سٹن ڈئے ہوندے، برے حال، پلیٹاں، نان کوئی منگے آ، اٹھدا ای سٹن ڈئے۔ ایہہ تاں خاندان ای یعنی کہ نا، ایہدے سسرال والے ہے ای انج دے۔ ہاں، ہاں، صحیح گل اے، صحیح گل۔ چلو جی ناظرین، رولا مک گیا، اپنا بہت خیال رکھنا تے ایہنوں نا تسیں ہن بدل لو، ایہنوں ویچ دو، کوئی نواں ماڈل لے لو۔ بھا جی، ایہنوں میں ویچ داں گا، لیکن اوہ کیسٹ نہیں نا نکلن ڈئی ایہدے چوں۔ اوہ نکلے گی، اوہ کڈھ کے ایہناں نوں بنا کے داں گے، میں ویچ دینا نواں لے کے۔ چنگے رہے۔ اوتھوں آری دا بلیڈ لیا نا۔ ہاں جی۔ تے اوہنوں سائیڈ توں اتوں آہ ڈھکن کٹ لا۔ نہیں، اوہ شاگرد کر لے گا میرا، ایہنوں جاچ ہے۔ اوئے آہ دیکھ فرید، پیناسونک۔ اوہ پیناسونک آ بھائی، کی کرن ڈئے؟ اوئے آہو۔ او یار، پاناسونک آ۔ نہیں، نہیں۔ جدوں تسیں تیسری منزل توں سٹیا نا، انشاءاللہ ایہدے چوں کیمرے چوں۔ تہاڈی فلم وچ آ، ٹھہر جو ہلے۔ اچھا۔ ٹھہر جو۔ چلو بھا جی، اوکے۔ شوٹ کردے کردے نکل جاؤ۔ لو جی ناظرین، اوکے، اللہ حافظ، اپنا بہت خیال رکھنا۔ ٹھیک اے جی، اگلے پروگرام تہاڈے نال فیر۔ اوئے، ایدھر کریں ذرا، ایدھر کریں۔ اوئے بختو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یہ عورت کا کون سا روپ بنایا ہے تم نے، جس میں نہ دیا ہے، نہ رحم ہے، نہ اس میں انسانیت ہے؟ ٹھیک آ رہا اے؟ واہ، واہ، واہ۔ ایکٹنگ ٹھیک آ رہی اے؟ کمال۔ یہ عورت کا کون سا، میں پوچھتا ہوں، یہ عورت کا کون سا روپ بنایا ہے تم نے؟ لے وی او ماشاءاللہ، بیڈ ریسٹ کتے، اوئے سدھا ہو۔ اوہنوں پتہ نا دلیپ صاحب نوں کداں شوٹ کرنا۔ اچھا، اچھا، چلو، دلیپ صاحب تھلیوں شوٹ ہونے، واہ۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، یہ عورت کا کیسا روپ؟ اگے جی۔ بس۔ بلے، بلے۔ اٹھا نہیں پھر۔ اٹھ پے، اٹھ پے، ڈائیلاگ اثر ہو گیا نا۔ آہ بند ای نہیں کیتا۔ کی اداکاری آ، واہ۔ بند ای نہیں کیتا۔ واہ، واہ، واہ۔ تاں بند کر۔ اوکے۔